نحمده ونصلي على رسوله الكريم اما بعد بسم الله الرحمن الرحيم وإذا سألك عبادي عني فإني قريب اجیب دعوت الداع اذا دعانی فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون۔ اما بعد، اللہ تبارک و تعالی نے دوسرے سپارے کے اندر فرمائے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيب، اے میرے محبوب جیڑے ویلے میرے بندے تائیں تو پوچھن تو آکھ اللہ تعالی تہاڈے نزدیک ہے، تسا اللہ تبارک و تعالی تو دعا منگو، اللہ تبارک و تعالی تہاڈی دعا سنن والا ہے، قبول کرن والا ہے۔ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي، اللہ فرمایا تو آپ کو چاہیتا ہے میرا حکم منو، میرے تے ایمان کھیناؤ، لعلہم یرشدون، تاکہ تساں جو ہے راہ پاؤ، یعنی سیدھے رستے تے آ ونجو۔ عزیزان محترم، اللہ تبارک و تعالی نے اس آیات مبارکہ میں دعا کا ذکر فرمایا ہے کہ میں تو دعا منگو میں قبول کرن والا ہاں۔ آج میں موسیٰ کلیم دے امتی دی ایک مائی صاحبہ دی دعا جیڑی ہے وہ عرض کرے ساں تاکہ تسا بھی ہندو تے عمل فرمائے، عمل فرما کے سدھے رستے دے آوائے، جب سدھے رستے دے آسو اللہ تبارک و تعالیٰ تو کو بخشنے سی۔ عزیزان محترم، دوستو، بزرگو، حضرت کلیم اللہ تبارک و تعالی دا نبی، پیارا نبی، کلیم نبی، جڑے ویلے کہتور دے ونجے ہا اللہ تبارک و تعالی دے نال کلام لاوے ہا، رب بھی ان دے مطابق کلام فرماوے ہا۔ موسیٰ کلیم جڑا ہا او جڑا گال کریں دا ہا، جڑے ویلے ساہ رک ویندا ہا، کھڑ ویندا ہا، ول ساہ کٹ کے دوجے ساہ وچ گال علیندا ہا، رب جڑا موسیٰ کلیم دا جواب دیندا ہا، ہک ساہ وچ جڑا ہے کلام پورا مکا دیندا ہا۔ بندہ بشر جڑا ہے ساہ دے نال چلدا ہے، جڑی بندے دی ذات ہے اے ساہ دے نال مکی ہوئی ذات ہے، پر جڑی رب دی ذات ہے او ساہ تو پاک ہے۔ رب ساہ نہ کڈے ہا نہ لوے ہا، ہک ساہ نال گال مکمل فرماوے ہا۔ ایک رات ایک جہاڑے کہتور دے جولے موسیٰ کلیم نال گال لائیے، جولے گال مکائیے، رب فرمایا اے میرا کلیم جی رب رحیم، تیری امت وچ ایک ہی جی کسائی ہے جندے اتے راضی رب الہی ہے۔ یا اللہ مہربانی فرماؤ ہوں کسائی دی شکل صورت دکھاؤ چا۔ رب رحیم فرمایا اے میرا سونا کلیم، فلانا جڑا شہر ہے، شہر دی جڑی وڈی بازار ہے، بازار دے اگو ایک کچی دیوار ہے، کچی دیوار دے اگو ایک تھمبے دا نشان ہے، تھمبے دے نشان دے اگو ہوں کسائی دی دکان ہے۔ رب سارا اتا پتا دسا دیتا، اے جڑی میں گال کریں دا بیٹھا یہ تو کچھ صرف سمجھیں دا بیٹھا، تقریر کرنی سوکھی ہے پر دل وچ دماغ دے دل وچ گال بلھاونی بہوں اوکھی ہے۔ رات گزریے، موسیٰ کلیم جو ہے کہتور تو واپس آئے، گھر تشریف فرمائے، صبح تھئیے دہن دی روشنائی تھئیے،
جڑے ویلے موسیٰ کلیم ٹر پیے گھروں ہوں کسائی تھے دیکھن واسطے شہر وچ آئے شہر دی وڈی بازار ہائی ہوں دے نال اویں کچی دیوار ہائی کچی دیوار دے اگوں اویں تھمبے دا نشان ہا نشان دے اگوں ہوں کسائی دا دکان ہا موسیٰ کلیم آ کے بہ گئے کسائی جانور ذبح کریں دے ان دی کھلڑی لہیں دے کھلڑی لہا کے ول گوشت ٹکڑے ٹکڑے کریں دے ول تھوڑا جا گوشت نرم دے کولا گوشت رومال وچ بات کے نال رکھیں دے تول تول کے سارا گوشت وچیں دے موسیٰ کلیم بھی سارا ماجرا اویں دے دھار آندھے جڑ ویلے کسائی سارا گوشت ویچ چکے کھلڑی وچیں دے سارا گوشت ویچ دکان دی صفائی کر رومال وچ گوشت بدھا ہوا اگو جڑا ہے ٹر دے اگو کسائی ہے پچھو موسیٰ کلیم اللہ دا نبی ہے کسائی ٹردے اپنے گھر ویندے اپنے دروازہ کھلیں دے دروازہ کھول کے موسیٰ کلیم اندر لنگھن دی کسائی تو اجازت مرحمت فرمیں دے کسائی ڈٹھا میں کو جاندا نہیں میں کو پہچاندا نہیں اے میرا یار ہو سی اے میرا کوئی پرانا یار ہو سی یا میرے یار دا دلدار ہو سی یا ان کو سارے گھر دے نال پیار ہو سی کسائی کو اجازت مرحمت فرمین دے موسیٰ کلیم کسائی دے بچو تشریف فرمین دے کسائی کو پلنگ لا دیں دے پلنگ وچھیں دے اتے سرانا رکھیں دے موسیٰ کلیم کو اتے بہن دا جڑا ہے اشارہ کریں دے آدھے یار میرا سونا میری مجبوری ہے تیرے کول بہن واسطے میری مجبوری ہے اس واسطے میرا ایک کام جڑا کرنا ہے بہو اشد ضروری ہے موسیٰ کلیم فرمایا اے کسائی اپنا کام کر کسائی رومال دے وچوں بدھا گوشت دھوندے دھو کے کاتی چھری نال اندے چھوٹے چھوٹے ٹکڑے کریں دے چھوٹے ٹکڑے کر کے کنی وچ رکھ تلے بھا بلیں دے بھاجی پکا تلے رکھیں دے اپنے ہتھاں نال اٹا ملیں دے اپنے ہتھاں نال روٹیاں پکیں دے پکا کے ول رکھ کے لوٹے وچ پانی بھریں دے اپنی اماں دے ہاتھ دھویں دے اماں دا منہ دھویں دے پیر دھویں دے روٹی چا کے نرم شورمے وچ چوری کٹیں دے اپنے ہتھاں نال کھویں دے ول جڑے کھا لیں دیے آدھیے دعا کریں دیے آدھیے یا اللہ مہربانی فرماویں میرے چٹے والاں اتے رحم و کرم فرماویں میرے چٹے والاں دی لاج فرماویں میرے بھولے بھالے پتر کسائی کو دے اتے مہربانی فرماویں جب موسیٰ کلیم جڑا ہے یا اللہ جڑے ویلے تو فرشتہ کو حکم فرمے سے بہشتہ دروازہ کھلوے سے موسیٰ کلیم کو اندر آون دا حکم فرمے سے جب موسیٰ کلیم اندر ویسے میرے پتر کملے بھولے کو نال ملاویں یہ میرے پتر اتے مہربانی فرماویں جڈن ویو کملا بھولا پتر کسائی ماں کو تو کھاونا کھواوے ہا ماں یہ دعا لاوے ہا یا اللہ مہربانی فرماویں میرے بھولے بھالے کسائی اتر رحمت فرماویں جڑے ویلے بہشتہ دروازہ کھلواویں موسیٰ کلیم دے نال میرے پتر کو بھی نال رلاویں موسیٰ کلیم آدھے حق دے سچ فرماوی اماں میں تمہارا نبی موسیٰ کلیم ہاں رات کو رب جو میں نال کلام فرمائے کلام فرما کے آخر وچ کلام جو مکائے فرمایا سی اے موسیٰ کلیم تیری امت وچ ایک ایہو جیا کسائی ہے جن دے اتے راضی ذات الہی ہے جدن تے کو میں بہشت وچ اندر آکھن دا حکم فرمے سا دروازے وچوں اندر لنگھے سا تے نال کسائی کو بھی ملے سا عزیزان محترم تساں وی اپنی اماں ابے دی ایویں خدمت فرماؤ جس طرح موسیٰ کلیم دی امت تے ایک ماں دی دعا تے موسیٰ کلیم دی امت تا ایک جڑا ہا امتی انہیں اپنی اماں دی خدمت داری فرمائی اور
بہشت وچوں جڑا ہے ان کو ٹکٹ مل. میں دعا کرے ساں اللہ تبارک و تعالی اساں سارے مسلمانوں کو اما ابے دی خدمت کرن دی توفیق عطا فرماوے. آمین ثم آمین. وما علینا الا البلاغ المبین.